اور جناب دے سامنے واجب الاحترام مولانا سید نیر عباس نقوی فاضل قوم، انہوں تو بعد ذاکر البیت پیر تصور عباس شاہ بیل، انہوں تو بعد شہر علی محمد سید محمد عباس حمدانی آفتلہ گنگ، انہوں تو بعد ذاکر البیت جناب رضوان عباس اوپر سے، انہوں تو بعد ذاکر البیت جناب سید جون صابر آبیل، انہوں تو بعد ذاکر البیت حاجی زوار غیور صابر آبیل۔ صلوات پڑھ سو جابر محمد بانیان و حاضرین دے مرحومین واسطے بآواز بلند صلوات پڑھ سو جابر۔ اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھ سو جابر۔ زیادہ دیر تھوڑی خدمت دی وچ حائل نہیں ہونا، بس ایک گزارش پیش کر کے تھوڑی زحمت نو تمام کرے ساں، پھر بھی بآواز بلند صلوات پڑھ سو جابر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين، أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى والسفينة النجاة۔ صلوات پڑھ سو جابر۔ محترم سامعین، تھوڑی خدمت دے وچ رسول خدا رحمت دو عالم دی ایک حدیث پڑھن دا شرف حاصل کیتا کہ اس دنیا دے وچ اگر اساں دیکھوں جتنے ہی مسلمان ہیں مؤمن ہیں، انہاں دیاں دو دعاواں ہیں، ہر مومن دی زبان تے دو دعاواں ہیں۔ کیڑیاں دو دعاواں؟ کہ اساں اس دنیا دے وچ ہدایت حاصل کر گنوں، کہ جڑی خداوند عالم نے ساکو زندگی عطا فرمائی ہے، اے زندگی عزت آرام اور سکون دے نال بسر کروں اور ہدایت حاصل کر گنوں۔ اور دوسری دعا کہ مر ونجن تو بعد نجات حاصل ہو ونجے، کہ روز معاشر قیامت والے دن جس لئے حساب و کتاب ہوئے، جا جتنا عرصہ قبر دے وچ رہنے وہ بھی سارا آسانی دے نال گزرے، اساں جہنم کو لو آزاد ہوں اور جنت دے وچ پہنچ ونجے۔ ہر مومن اور مسلمان دیاں یہ دعاواں ہوندیاں ہیں، لیکن رسول خدا نے اسی ایک حدیث کے اندر اسی فرمانچ اس دو دعاواں دی قبولیت ساکو نسخہ دسا دیتا ہے کہ اگر چاندے ہو اس دنیا دے وچ ہدایت
اور آخرت دے وچ نجات، تو اس دا نسخہ ساکو رحمت دو عالم نے بیان فرمایا، حسین دی محبت اپنے دلاں دے وچ لے کے آؤ۔ اگر تھوڑے دل دے وچ سید الشہداء دی محبت ہو سی، ائمہ معصومین علیہ السلام دی محبت اور مودت ہو سی، تساں اس دنیا تے بھی کامیاب ہوئے اور آخرتی کامیابی ہے، نجات ہے۔ اسی واسطے رسول خدا فرمیندن کہ بے شک حسین چراغ ہدایت ہے، ہدایت دا چراغ ہے۔ جس نے بھی سید الشہداء دی محبت نو اپنے دل دے وچ رکھا ہے، وہ انسان ہدایت پا گئے۔ اور پھر ایک مقام تے رسول خدا فرمیندین کہ جس وقت خداوند عالم کسی مومن دے نال یا کسی انسان دے نال بھلائی کرنا چاہندا ہے، اس دے نال احسان کرنا چاہندا ہے، تا اللہ اس دے دل دے وچ سید الشہداء دی محبت نو ڈال دیندا ہے۔ یہ مظلوم کربلا دی محبت ہے کہ انسان اس محبت دی خاطر سید الشہداء دی صف عزا آندا ہے، یا مظلوم کربلا دی زیارت واسطے سفر کریں دے، تنگی تکلیف اور سختیاں برداشت کریں دے ہوئے۔ ایک بہت بڑے عالم دین نے شیخ جعفر شوستری، انہوں نے خصائص حسینیہ دے وچ لکھا کہ جڑے لوگ زیارت واسطے کربلا نہیں ونج سکدے، وہ سید الشہداء دی مجلس دے وچ اس صف عزا دے اتے شرکت کریں۔ اے انہاں دا اس صف عزا دے اتے آونا اس طرح جس طرح وہ حرم سید الشہداء دے وچ داخل ہو چکے۔ تو اے صف عزا کوئی ایک عام جگہ نہیں، ایک معمولی جگہ نہیں، بلکہ جس وقت ایک مومن اس مجلس، اس عزاداری، اس صف عزا تے آندے، گویا کہ وہ حرم امام حسین دے وچ داخل ہو چکا ہے۔ اور پھر ہے کہ جس لئے سید الشہداء دے حرم دے وچ داخل ہو کے اس قبے دے تلے دعا منگی ونجے تو اس کی دعا رد نہیں ہوندی، اسی طرح اسے صف عزا دے اتے آ کے اگر مومن دعا منگے، خداوند عالم اس دی دعا نو رد نہیں کریں دا۔ جس وقت تساں اس صف عزا تے آئے آوے، ایک عام انسان ہاوے، مومن ہاوے، لیکن جس لئے اس عزاداری، اس مجلس، اس سید الشہداء نو پرسا دے کے آنسوں بہا کے اس مجلس تو ویسو گویا کہ تسا ظاہر امام حسین علیہ السلام ہو کے آندے پہلے۔ یہ کوئی معمولی گال نہیں، کیوں؟ اس واسطے کہ رسول خدا نے فرمایا کہ سید الشہداء مظلوم کربلا حسین علیہ السلام چراغ ہدایت ہن، چاہے وہ مجلس ہوئے، عزاداری ہوئے، صف عزا ہوئے، یا کربلا سید الشہداء دا حرم ہوئے، جس مقام تے ویسو تو اپو ہدایت مل سی۔ ایک شخص آندھا ایک بہت بڑے فقیدے کو لوں، ایک عارف کو لوں، اور وعدے کہ قبلہ میں بہت پریشان ہاں، مشکل دے وچ ہاں، تسا میری مشکل حل فرماؤ، وہ پریشانی دور فرماؤ۔ وہ پوچھتے ہیں کہ کیڑی پریشانی ہے، کیڑی حاجت ہے جس وجہ تو اتنا پریشان ہے؟ وہ آدھے کہ میرا ایک بھائی ہے، اس دے کردار اور رفتار دی وجہ تو میں پریشان ہاں۔ کیا ہے اس دی رفتار، کیا ہے اس دا کردار؟ وہ آدھے کہ وہ بہت بڑا گناہگار ہے، میں تو آپ کو کیا دساں کہ اس دے وچ کیڑا کیڑا گناہ پاتا گئے، بس اتنا اکساں کہ ہر قسم دی برائی اور گناہ اس دے اندر موجود ہے۔ تو میں آیا بھی اس نے تسا کوئی واض و نصیحت کرو ہا تاکہ وہ راہ راستے آ ونجے ہا۔
تو اس فقیر نے کچھ دیر تو بعد آکھا کہ جڑیاں گلاں تیمے کو دسیاں ہین کہ اس دے وچ اے گناہ پاتے ویندن، میرے نزدیک تو قابل ہدایت کوئی نہیں، لیکن ہاں ہیک راستہ ہے، اس کو لے چلو کربلا، سید الشہداء مظلوم کربلا دے حرم دے اندر۔ اگر اس مقام دے ہوتے اس دی اکھاں دے وچوں آنسو آ ونجن نا، سمجھائے کہ اجن اس دے وچ ایک نور موجود ہے اس دے دل دے وچ، اور اے راہ راستے آوے سی، اس دے ہوتے ایک واضح و نصیحت اثر کرے سی۔ اگر اس مقام تے اس کی اکھاں چوں آنسو جاری ہو ونجن، پھر میں کو لے کے آوائے میں اس نو واضح و نصیحت کرے ساں اور اے ہدایت دے راستے تے آوے سی۔ وہ گھر آئے، اس نے اپنے بھائی نو آمادہ کیتے، تیار کیتے کہ تے کو کربلا گھن کے وینا زیارت سید الشہداء واسطے۔ وہ آدھے کون حسین، کیا کرنے اس مقام تے ونج کے میں نہ آندہ، کیونکہ اس دا ایک دل اس وقت گناہاں دی وجہ تو تاریک اور سیاہ ہو چکا ہا۔ وہ آدھے کہ میں نہیں ونجنا چاہتا کربلا، لیکن اس دے بھائی نے بڑی کوشش کی تھی، اس نو مجبور کر کے کربلا لے کے گئے۔ جسے لے کربلا پہنچن، اسے کہا آؤ حرم چل دے ہیں، اسے کہ نہیں میں حرم نہ ویندہ، تسا حرم ونجو میں بازار ویسا۔ اے او دن حرم نہیں گیا لیکن اے بازار اور گلیاں دے وچ پھرتا رہیے، تو اس دے بھائی نے رات دے ٹائم پھر اس نو مجبور کیتے اور زبردستی سید الشہداء دے حرم دے وچ لے کے گئے۔ جس ٹائم حرم وچ پہنچے، اس دا بھائی آدھے کہ میں ڈٹھے کہ اس نے اپنا سر جھکا چھوڑے۔ حرم وچ داخل ہوئے اور اس نے اپنا سر جھکا چھوڑے، اور جس وقت اس زری دے قریب پہنچے اور اس نے بوسہ دیتے، اس کی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے اور زارو قطار رونا شروع کر دیتا ہے۔ اسی مقام تے میں اس کو آکھے کیا تیرے دل دے وچ اس حسین دی محبت ہے؟ وہ آدھے کہ ہاں میرے دل دے وچ اس حسین دی محبت ہے۔ اس کہے اگر تیرے دل دے وچ اس مظلوم کربلا دی محبت ہے تو جڑے تو گناہ کرینے اور برے کام کرینے، کیا انہاں نال بھی تے کو پیار ہے اور محبت ہے؟ اس کہے ہاں میں کو انہاں کماں دے نال بھی محبت اور پیار ہے۔ اس کہے وقت دو چیزاں ایک دل دے وچ اکٹھیاں نہیں ہو سکدیاں، یا حسینی بنون یا اس یزیدی کردار نو اپنا۔ اگر تیں حسینی بننا ہی تو تے کو انہاں چیزاں کو نفرت کرنا پوسی، انہاں گناہاں تو بیزاری کرنا پوسی، چھوڑنا پوسی۔ کیوں حسین کو انہاں چیزاں دے کو نفرت ہے، بیزاری ہے؟ سید الشہداء انہاں گناہاں اور برائیاں نو پسند نہیں فرمیں دے۔ اگر حسین دی محبت چاہندے اس دل دے وچ تو اپنے دل دے وچوں گناہاں دی نفرت لے کے آ اور برائیاں نو دور کر اپنے آپ کو، تاکہ مظلوم کربلا تیرے تے خوش ہوویں اور تیرے حق دے وچ دعا دیویں۔ تو اس مقام تے اس نے زری یہ سید الشہداء نو پکڑ کے بوسہ دے کے وعدہ کیتا کہ آج تو بعد اس دل دے وچ، جس دل دے وچ سید الشہداء دی محبت ہے نا، اس دے وچ ہن کوئی گناہ نہ آسی، بلکہ اس دے وچ مظلوم کربلا دی سیرہ ہو سی۔ اسی مقام تے اس نے توبہ کی تھی اور واپس آئے۔ ہن جس لئے واپس آئے اپنے وطن دے ہوتے، پھر اس دا بھائی اس آیت اللہ، اس عالم دین کو لے کے گئے اور آدھے کہ میں اپنے بھائی نو کربلا زیارت کروا کے لے کے آیا، لہذا تساں اس نو واضح و نصیحت کرو۔ وہ فقیہ و عارف پوچھ دے کہ کیا ہویا، اس نے سارا واقعہ بیان کیتے۔ اس مقام تے آدھے کہ ہون میری واضح و نصیحت کی ضرورت نہیں، کیوں سید الشہداء نے خود ہدایت کر چھوڑیے، اسے خود اے راہ راستے آ چکے
اور جتنا عرصہ او مومن زندہ رہے کدیں اس دے وچ کوئی ایسا کام یا ایسا کردار یا ایسی رفتار نظر نہیں آئی جڑی سیرہ سید الشہداء دے مخالف ہوئے. اور اس دی وفات تو بعد آج بھی اس دی قبر موجود ہے تہران دے وچ. ویندن زائرین زیارت واسطے تہران شاہ عبدالعظیم دے مرکز دے ہوتے کہ امام زادہ کے بستے بارے ہے کہ جڑے شاہ عبدالعظیم دی زیارت کرے سے انہاں کو سید الشہداء دی زیارت دا ثواب مل سی. اس مومن دی قبر اسی تہران امام زادہ شاہ عبدالعظیم دے حرم دے اندر ہے. آج بھی لوگ آندیں اس دی قبر دے ہوتے دعا منگ دیں اور اس دی دعا قبول ہوئے دی. کوئی پریشان آل آندن مشکلات آلہین حاجات آلہین انہاں دیاں پریشانیاں دور ہوئے دیں. تو یہ کیا وجہ ہے؟ یہ وہ محبت ہے مظلوم کربلا دی کہ جس محبت نے اس نو اس دنیا دے وچ بھی ہدایت اور آخرت دے وچ بھی اس واسطے ایک نجات دا ذریعہ بن گئی اور آون والیاں نسلاں واسطے بھی ایک قسم دا نجات دا ذریعہ کہ لوگ آندے ہیں اس کی قبر تے فاتحہ پڑھ کے دعا منگ دیں اور پوچھ دیں کہ یہ کیا واقعہ ہے اس دا کیوں اتنی بڑی کرامت ہے. تو وہ دسیں دیں کہ ایک گناہگار ہے ایک خطاکار ہے اور اس نو سید الشہداء دے دروازے تو ہدایت حاصل ہوئی ہے. تو لہذا خداوند عالم دی بارگاہ دے وچ یہ دعا ہے کہ ساکو ائمہ معصومین علیہم السلام دی سیرہ دے اتے عمل کرن دی توفیق عطا فرماوے. سارے جوانانوں سارے بزرگانوں سید الشہداء مظلوم کربلا دی سیرہ نو پڑھن اور اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ.